بسم اللہ الرحمن الرحیم۔ ان بلا تخیر دعوت خطاب دینا شہزادہ اہل حدیث نغینہ اہل حدیث ستارہ اہل حدیث محترم جناب حضرت مولانا حافظ عبدالروف ربانی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم موضع صوت فی الجنۃ خیر من الدنیا وما فیہا او کما قال۔ عزیز دوستو، بزرگو، بھائیو، اج دا اے عظیم و شان پروگرام تسا احباب بڑی محبت دے نال، دل جمی دے نال جامع مسجد سبحان دے اندر تشریف فرما جے۔ میرے تو بعد ساڑی جماعت دے بڑے معروف علماء کرام خطابات فرمان والے نے تسا احباب دے سامنے تھوڑے جے ٹائم اندر بہار جنت دیاں نعمتاں دے بارے میں تسا احباب دے سامنے چند باتاں کرنا چاہنا۔ احباب و حاضرین، عزیز دوستو، بزرگو، بھائیو، مسلمان مومن بندے دا ٹارگٹ ہدف اللہ دی جنت ہے۔ اللہ دی جنت نو حاصل کرنے واسطے مومن مسلمان بندہ محنتاں کردہ ہے، نیک اعمال جمع کردہ ہے۔ میں ابتدا اندر اپنے بیان میں شروع کرنا چاہنا، اور اللہ دی وہ جنت کہ جس جنت دے اندر اگر دنیا دا سب تو زیادہ مظلوم آدمی، دکھی آدمی، بے بس آدمی، جنہیں دنیا اندر رہ کے کدی چین والا سا ہی نہیں لیا، ہے رب دا مطیع فرما بردار بندہ، اللہ دی عدالت اندر پیش کیتا جائے گا۔ مالک کائنات اپنے فرشتیاں نو حکم دین گیا، میرے فرشتیوں، اس میرے بندے نے دنیا اندر رہ کے بڑے دکھ اٹھائے، بڑیاں تکلیفاں اٹھائیاں، انہوں جنت دا بیرونی حصہ نہیں، جنت دا اندرونی حصہ نہیں، بلکہ بیرونی حصہ ذرا اندھی سیر کراؤ۔ فرشتے لے جان گے جنت دے بیرونی حصے دیاں سیراں کروان گے۔ جدو یہ سیراں کر کے واپس آئے گا، اللہ فرمان گے اے میرے بندے، 10 دنیا اندر تو بڑے دکھ اٹھائے تے اے دکھی بندہ، پریشان بندہ جنت دے باہرلے حصے نو دے کے، جنت دا باہرلا حصہ دے کے، باہرلیاں نعمتاں دے کے تے عرض کہے گا اے اللہ تیری جنت دا باہرلا حصہ اتنا خوبصورت ہے، میں دنیا دے سارے دکھ ہی بھول گیا ہوں، دنیا دے میں دکھ اٹھائے ہی نہیں۔ یہ تے باہرلے حصے دیاں گلاں ہو رہیاں نے تے جڑے جنت دے اندر اللہ نے اندر بہاراں لگائیاں نے، اس دی نعمت دے کیا کہنے۔ اور آؤ جدو جنتی اللہ دی جنت اندر جان گے، اللہ تعالیٰ نے ابتدا اندر ہی مومن بندے نو پروٹوکول عطا کرنے نے، ابتدا دے اندر ہی۔ اور اللہ پاک دا قرآن ہے، جدو جنتی اللہ دی جنت اندر جان گے نا تے اللہ اپنے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیں گے۔ فرشتے جنت دے دروازیاں تے کھڑے نے، بالے خانیاں تے کھڑے نے، اور اس سلام واسطے کھڑے نے، ویلکم کہہ رہے نے جنتیاں نو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہے۔ عزیز دوستو، رمضان المبارک دا مہینہ ہے، عام دن نہیں، عام راتہ نہیں۔ اس مہینے دے اندر ایک قرآن دا حرف پڑھو گے، سنو گے، 700 تک رب نیکیاں عطا کر دے۔ ثواب دی نیت نال قرآن سنو، سنن تے جی کر دے نا تے ذرا جڑے باہر لے اندر آؤ نا، اے کھلر کے بہنا ہے تے پھبدی نہیں نا گل، ذرا قریب آ جاؤ، ذرا آ جاؤ ماشاءاللہ، اندر بھی موسم پیارا ہے۔ جزاک اللہ، سارے ساتھی آ جاؤ جزاک اللہ، ذرا قریب آ جاؤ۔ اللہ تعالیٰ نے جنت دے اندر آئے، انشاءاللہ جو میں موضوع بیان کر رہے ہیں نا، اے تانوں انشاءاللہ تواڈے آن دا مل پہ آ جائے گا۔ تھوڑے ٹائم اندر زیادہ باتاں کرنا چاہنا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں جنتی اللہ دی جنت اندر جان گے، اے رب دا قرآن جے، قرآن نو ثواب دی نیت نال سماعت کر کے لے جاؤ۔ اللہ فرماتے نے وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّىٰ
اذا جاؤها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو، گرمیاں دے ایام دے روزے رکھنے والو، بھوک پیاس برداشت کرنے والو، او وقت قریب ہے۔ وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، جدو آمینہ دے لال علیہ السلام دے امتی گروہ در گروہ اللہ دی جنت اندر داخل کیتے جان گے، تے جنت دے فرشتے جنت دے بالا کھانے آتے کھڑے نے۔ اے عرشہ والیا کس وجہ تو کھڑے نے؟ اللہ انہاں دے کھلون دا مقصد کی ہے۔ اللہ فرماندے نے جدو جنتی جنت اندر داخل ہونگے تے میرے فرشتے کہن گے سلام علیکم، اے جنتیو جی آیا نو، ویلکم، سات بسم اللہ، آجو اللہ دی جنت دے اندر اسی توانو توڑا استقبال کر رہے ہیں۔ سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ دی جنت اندر آ جاؤ تے رب دیاں نعمتاں استعمال کرو۔ آؤ صحیح البخاری دی روایت حدیثہ سننے جاؤ۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے موضع صوت فی الجنت خیر من الدنیا وما فیہا، اے دنیا کائنات دے لوگو، جنت دے اندر ایک چھڑی رکھن دے برابر جگہ، جنت دے اندر ایک کوڑا رکھن دے برابر جگہ، خیر من الدنیا وما فیہا، دنیا تے دنیا اندر جنیاں نعمتاں نے ساریاں اکٹھیاں کر لو، جنت دے انے کو ٹکڑے دا مقابلہ نہیں ہو سکتا۔ ماشاءاللہ ماشاءاللہ میری جماعت دے عظیم ترجمان مسلک اہل حدیث، قاری القرآن، حافظ الحدیث، استاد الاساتذہ حضرت مولانا علامہ قاری محمد اکبر اسد صاحب حافظہ اللہ تشریف لے آ چکے نے۔ انشاءاللہ العزیز میرے تو فوراً بعد انشاءاللہ میرے شیخ عالمانہ فاضلانہ خطاب فرمان گے، اور یاد رکھو جدو میرے شیخ قرآن پڑھن گے تو دل باغ باغ ہو جائے گا۔ دعا کرو اللہ میرے شیخ دی علم و عمل اندر برکتہ نصیب فرما دے، باوجود بیماری دے توڑے کل پہنچے نے، دعا کرو اللہ پاک میرے شیخ نو صحت والی ایمان والی زندگی عطا فرما دے۔ تو میں بخاری دی حدیث پڑھ رہا سا، امام کائنات علیہ السلام نے فرمایا جنت دے اندر ایک چھڑی رکھن دے برابر جگہ، دنیا تے دنیا اندر جنیاں نعمتاں نے ساریاں اکٹھیاں کر لو، جنت دے اینے کو ٹکڑے دا مقابلہ نہیں ہو سکتا۔ اور مسلم دی روایت میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ جنت دیاں نعمتاں دا تذکرہ فرمایا ہے۔ توجہ توجہ میرے وال تک کو میرے ویرو، جنت دیاں نعمتاں دا امام کائنات علیہ السلام تذکرہ فرما رہے نے۔ آقا فرماندے نے اے میرے پروانو، اے میرے صحابہ، اللہ پاک نے جنت دے اندر جنتیاں واسطے انیاں نعمتاں تیار کیتیاں نے، فیہا مال لا عین رأت ولا اذن سمعت ولا علی قلب بشر خطر۔ اے میری امت دے لوگو، جنت دے اندر انیاں نعمتاں نے جڑیاں دنیا دیاں اکھاں نے ویکھیاں ہی کوئی نہیں، ولا اذن سمعت، نہ کسے کناں نے انہاں نعمتاں دے بارے سنیا ہے، ولا علی قلب بشر خطر، نہ کسے انسان دے دل اندر او وسوسہ پیدا ہو
سکتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال جنتیاں نعمتاں دا تذکرہ کر رہے ہیں، نال میرے پیغمبر اللہ دا قرآن پڑھ رہے ہیں۔ تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما اخفي لهم من قرة اعين جزاء بما كانوا يعملون۔ میرے آقا جنت دیاں نعمتاں دا تذکرہ کر رہے ہیں، نال رب ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں۔ او سبحان مسجد دے اندر آن والے میرے ویرا، ذرا تصورات دی دنیا اندر آ کے تا دیکھ، اج میرے قاری اکبر صدا فدا اللہ قرآن پڑھ، تیرا دل باغ باغ ہو جائے، تو خوش ہو جائے، لیکن میرے ویرا منظر کنا پیارا ہوئے گا۔ قرآن پڑھن والا آمینہ دا لال، سن والے پیغمبر دے یار نے، پڑھن والا عظیم پیغمبر و پیغمبر جس نبی تے رب ذوالجلال نے اپنا قرآن نازل کیتا ہے، وہ ایسا عظیم پیغمبر جدے بارے آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے۔ آقا فرماندے نے بخاری دے اندر روایت ہے کہ رب ذوالجلال فرماندے نے اور دنیا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان اپنے دل و دماغ تے منعکس کر کے لے جا۔ آقا فرماندے نے رب کائنات دنیا دے اندر کوئی بھی چیز انی پیان نال نہیں سن دے، انی توجہ نال نہیں سن دے جنی توجہ نال عرشاں والا رب اپنے آمینہ دلال دی زبان اندروں قرآن سن دے۔ رب کائنات بھی سونے محبوب دی زبان اندروں قرآن شوق نال سن دے۔ اللہ اللہ۔ اور جنت جنت دیاں نعمتاں بخاری دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پہلا جنتی گروہ جڑا اللہ دی جنت اندر داخل ہوئے گا، دعا کرو اللہ پہلے آنچ سانو شامل فرما دے۔ وہ پتہ ہے کنہ قیمتی گروہ ہے صاحب، کنہ قیمتی گروہ؟ پہلا جنتی گروہ جڑا اللہ دی جنت اندر داخل ہوئے گا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سورتہم علی سورت القمری، انہاں دے چہرے انج چمک دے ہونگے جویں 14ویں رات دا چن پیا چمکدا۔ جنتی پہلا گروہ بٹی برادران مبارک باد دے مستاق نے ایڈی پیاری بزم سجائی ہے۔ آقا فرماندے نے سورتہم علی سورت القمری، جنت دے اندر پہلا گروہ جڑا اللہ دی جنت اندر داخل ہوئے گا، انہاں دے چہرے انج چمک دے ہونگے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے۔ میرے آقا فرماندے نے رب ذوالجلال جنت دے اندر جنتیاں سونے تے چاندی دے برتن عطا کر دے گا۔ سونے محبوب علیہ السلام نے فرمایا اللہ ہر جنتی نو دو دو جنتی عورتاں عطا کر دے گا، شہید نو 72 مل جان گیاں، دو دو جنتی عورتاں مل جان گیاں۔ اے جنتی رب دی جنت دے اندر موجہ بہاراں لٹ دے ہونگے، نالے اللہ ذوالجلال دی پاکی بیان کر دے ہونگے۔ آقا فرماندے نے نالے پڑھ دے ہونگے یسبحون اللہ یسبحون اللہ بکرۃ و عشیّا، نالے موجاں لٹ دے ہونگے، نالے اللہ دی پاکی بیان کر دے ہونگے۔ حضرات کیسی عظیم جنت ہے، اور جنت جندے وچ ہمیشہ جوانی، اور جنت جندے وچ مچھلی دی مہمانی، اور جنت جندے وچ سونے دے برتن
اور جنت جندے وچ اور سونے دے برتن با سبحان اللہ اے مومن او برتن اور جنت جندے وچ شرابن طہورا اور جنت جندے وچ پاکیزان ہورا ایک مصرع میں بھی بنایا توجہ کر لو اور جنت جندے وچ بہاری بہارے توجہ توجہ تڑپ جیا جے اور ریونڈ بھی سرزمین تے لیلو نہار گزارنے والے اور جنت جندے وچ بہاری بہارے اور جنت جندے وچ اللہ دا دیدار اور جنت جندے وچ بہاری بہارے اور جنت جندے وچ اللہ دا دیدار اللہ اکبر کبیرہ کیسی عظیم جنت جنت دیا نعمتاں اور اسی واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے دنیا کائنات دے لوگو مسلم بخاری دی روایت ہے آقا فرماندے نے اگر جنتی عورت ایک دفعہ زمین تے چاتی مار لے ایک دفعہ زمین دی طرف دیکھ لے مشرق تو مغرب لگ کے اللہ پوری کائنات نو روشن فرما دے اللہ پوری کائنات نو روشن فرما دے اور بخاری دے الفاظ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنتی عورت دا دوپٹہ دوپٹہ جنتی عورت دی گل نہیں ہو رہی ان دے دوپٹے کپڑے دی گل ہو رہی ہے آقا فرماندے نے جنتی عورت دا دوپٹہ خیر من الدنیا وما فیہا دنیا تے دنیا اندر جنیاں نعمتاں نے ساریاں کٹھیاں کر لو جنتی عورت دے دوپٹے دا مقابلہ نہیں ہو سکتا اگلی بات میرے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں شارٹ کٹ بیان کر رہا ہوں آقا فرماندے نے جنتی اللہ دی جنت اندر جان گے طرح طرح دے کھانے کھان گے فرمایا یاکل اہل الجنہ جنتی جنت اندر جان گے کھانا بھی کھان گے طرح طرح دے مشروبات بھی پین گے اللہ اکبر کبیرہ چلو انج سمجھ لو اے پٹی برادران نے انشاءاللہ اللہ دی جنت اندر جان گے تے جنت دے باغاں اندر پھر رہنے کتے سیباں دے باغ نظر آ رہنے کتے انگوراں دے باغ نظر آ رہنے اللہ اکبر کبیرہ کتے کیلیاں دے باغ نظر آ رہنے ہن ایک نوجوان جنتی نوجوان بڑا پیارا گولڈن دا سیب تے ایندا کھان نو دل کردا سیب اونچا لگا ہاتھ نہیں پہنچ رہا اندے دل اندر خیال آیا اللہ اکبر کبیرہ میرے شیخ اندے دل اندر خیال آیا ہے اللہ میں او فلا سیب دا دانا کھانا چاہنا رب کائنات جڑے علیم بذات صدور ہے رب ذوالجلال او سیب دے درخت دی ٹہنی نو حکم دے دے گا اے درخت دی ٹہنیے تینوں نہیں پتا میرا جنتی شہزادہ میری جنت دیاں سیراں پیا کردا ہے جن نے رمضان دے روزے رکھے رات دے قیام کرنے والے اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کرنے والے اے ٹہنی جھک جا ٹہنی جھک جائے گی جنتی سیب اس ٹہنی تے اتارے گا نالے کھاندا ہوئے گا نالے رب دی پاکی بیان کردا ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنت دے اندر طرح طرح دیاں نعمتاں ہون گیاں ہن ایک اور جنتی ہے اندا دل کر رہا جنت اندر چلا گیا اللہ اج تے میرا مٹن کڑھائی کھان نو دل کر دے اج تے میرا فلاں پرندے دا گوشت کھان نو دل او دنیا دے معاملہ تھوڑے نے ایتھے کوئی کھانا پکانا ہے آ دیکھو نا پٹی برادران میرے حاجی یعقوب صاحب بڑا پرتکلف کھانا بنایا ہے آجی مسالے لے آؤ گوشت لے آؤ اگ جلاؤ فلاں کرو وقت پہ جاندا ہے لیکن جنت اندر معاملہ ہی کوئی نہیں اے جنتی جنت اندر چلا گیا اللہ میرا بٹیر دا گوشت کھان نو دل کردا ہے فلاں پرندے دا گوشت کھان نو دل کردا ہے ہجے دل اندر وسوسہ ہی پیدا ہویا ہے ڈش تیار ہو کے سامنے جنتی دے آ جائے گا تے اگلی گل غصہ نہ کرے جے جنت اندر برائلر نہیں جے ہونا اے مولویاں نو کھایا بھی نہ کرنا اے پٹی برادران واقعہ تنے نہ نہیں کھلایا اے ماشاءاللہ انہاں دا کھانا بڑا ہی کال ہے ان دی وجہ کہ وہ جنت کا دی جے جنت دے اندر برائلر ہی ہونا ہے اور جنت دے اندر 2 نمبر شیواں ہونیاں ہی نہیں پیور دیسی چیزاں ہونیاں نے اللہ اکبر
اے جنتی جنت اندر جا رہے ہیں اور آقا علیہ السلام فرماندے نے جنتی جنت اندر کھانا بھی کھان گے پانی بھی پین گے لیکن جنت دے اندر نہ بلغم آئے گی نہ تھک آئے گی اور میرے پاک پیغمبر فرماندے نے جنتی جنت دے اندر کھانے بھی کھان گے پانی بھی پین گے لیکن جنت دے اندر نہ پیخانہ آئے گا نہ پیشاب آئے گا صحابہ کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونے آپ خود ہی اعلان کر رہے ہو کہ جنت اندر جنتی کھانے بھی کھان گے پانی بھی پین گے آقا دنیا دا تے طور طریقہ ہے بندہ کھاندا پیندا ہے تے اللہ نے نکلن دے رستے بنائے لیکن سونے جنت دے اندر جنتی کھانے بھی کھان گے پانی بھی پین گے لیکن سونے نہ ہوتے پیخانہ آنا نہ پیشاب آنا ہے آقا بتلایا جائے سونے وضاحت کی جائے پھر کھانا کدھر جائے گا پانی کدھر جائے گا مسئلہ تکبیر اللہ بہاریں جنت زندہ حضرت مولانا عبدل رؤف ربانی صاحب شہر اسلام حضرت مولانا عبدالعظیم ربانی صاحب حضرت مولانا حافظ اکبر اسد صاحب زندہ زندہ آقا فرماندے نے اے میرے صحابہ ہاں ہاں جنت دے اندر جنتی کھانے بھی کھان گے پانی بھی پین گے نہ پیخانہ آئے گا نہ پیشاب آئے گا سونے معاملہ کی ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور رائیونڈ دے پاس یا تڑپ جا اپنے دل اندر ایمانی حرارت پیدا کر لے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ جنتی جنت اندر کھانے بھی کھان گے پانی بھی پین گے نہ پیخانہ آئے گا نہ پیشاب آئے گا سونے کیا معاملہ ہوئے گا میرے آقا فرماندے نے ڈکار آئے گا کھانا ہضم ہو جائے گا پسینہ آئے گا پانی ہضم ہو جائے گا اور اگلی بات تڑپ جاؤ اگلی بات دنیا دے اندر اگر مینو تینو پسینہ آئے میرے تیرے پسینے دے اندروں سمیل آندی ہے بو آندی ہے لیکن جنتی جنت اندر جان گے میرے ویرا انشاءاللہ جنت اندر جانا ہے روزے دارو رب کائنات دا آرڈر من کے رب کائنات دا حکم من کے روزے رکھنے والوں بھوک پیاس برداشت کرنے والوں او وقت قریب ہے انہاں نعمتاں تو مالا مال ہو جاؤ گے اللہ اکبر کبیرہ دنیا اندر اگر پسینہ آئے سمیل آندی ہے لیکن جنتیاں نو جنت اندر پسینہ تے آئے گا لیکن میرے آقا فرماندے نے جنتیاں دے پسینیاں دے اندر مشک تے کستوری دیاں خوشبوواں آن گیاں سبحان اللہ کیسی عظیم جنت کیسی عظیم جنت حضرات کو کیسی عظیم جنت ہے آؤ میں سادہ لفظ اندر سمجھا دیواں اللہ اکبر کبیرہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے او تے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے او تے رحمتاں دے چل دے فوارے ہون گے پنی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن لئی جوانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے سردار تے صدیق دی مچھی کی مقابلہ کر سکتی ہے سکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے بچ جنتاں دے عجب نظارے ہون گے توجہ داڑھی مچھی کولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی تاڑی توجہ ہٹ گئی ہے توجہ بڑیاں قیمتی باتاں داڑھی موچھی کولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے اب بابے ہو تسی بھی خوش ہو جاؤ حاجی یعقوب صاحب تسی جوان ہو جانا ہے سارے بابیاں جوان ہو جانا ہے 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے بچ جنتاں دے عجب نظارے ہونگے
کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کھاندے ون تے سونے کھاندے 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 ون تے سونے اوتے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کچھ توری والے لگے وچ گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وادو نعمتاں نے اوتے لہراں بہراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں وادو نعمتاں نے اوتے لہراں بہراں ہونیاں ملاوٹ والا دودھ پینے والوں بالآخر ڈبے دا دودھ پینے والوں ان قریب جنت اندر خالصتاً دودھ مل جائے گا وادو نعمتاں نے اوتے لہراں بہراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں غلمان وچ خدمتاں کھلارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور آخری مصرع تڑپ جے آجے او کڈا سونا سما پربہار ہوئے گا او جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا بڑا پیارا مصرع بڑا سب پیارا کڈا سونا سما پربہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا اوتھے رب نو پیوندے جنتی سارے ہونگے دیکھنا ہے کہ نہیں رب نے انشاءاللہ ٹلی جی سبحان اللہ دیدار نہیں ہونا اوتھے رب نو پیوندے اوتھے رب نو پیوندے جنتی سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور آخری حدیث میرا سلام بخاری دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنتی اللہ دی جنت اندر جان گے تے رب کائنات جنتیاں نال ہم کلام ہوئے گا اللہ جنتیاں نال گلاں باتاں کرے گا یار کدی سوچیا تے کرو جس رب دا حکم مان کے تے ساری رات رب دی عبادت کر دیو جس رب نے زمین بنائی آسمان بنائے کائنات دا نظام چلانے والا او جڑا کل کائنات دا مشکل کشا تے حاجت روائے تے جدو رب کائنات اپنے جنتیاں نو زیارت کران گے او منظر کتنا پیارا ہوئے گا اللہ جدو رب اپنے جنتیاں نال گلاں باتاں کرن گے آقا فرماندے نے ان اللہ عز وجل یقول لاہل الجنہ رب کائنات جنتیاں نو مخاطب ہون گے تے جنتی کہن گے انشاءاللہ اسی کہاں گے او کہنا ہے جانا جنت اندر جہنم نو سنن واسطے کافر تھوڑے نہیں اے سارے جنتی شہزادے نے انشاءاللہ العزیز جنت اندر جانا ہے رب کائنات جنتیاں نال مخاطب ہون گے یقول لاہل الجنہ تے سارے جنتی کہن گے لبیک و سعدیک اللہ سی حاضر اللہ سی حاضر اللہ فرمان گے حل رضیتم اے جنتیو تسی مینوں دسو بھلا میرے تے راضی جے وی کہ نہیں سارے جنتی کہن گے اللہ سی تیرے تے راضی اللہ جنتاں مل گئیاں اللہ تیریاں نعمتاں مل گئیاں اللہ عزتاں مل گئیاں اللہ سی کامیاب ہو گئے اسی تیری ذات تے راضی عرشاں والے اسی تیری ونڈ تے راضی اللہ فرمان گے اے میرے جنتیو اج پھر میں تانوں جنت دی سب تو اعلیٰ نعمت نال مالا مال کرنے والا آخری بات توجہ توجہ اے میری جنت دے اندر آنے والوں میں رب جنت دی سب تو اچھی تے سچی نعمت عطا کرنے والا اللہ کیڑی نعمت ہے اللہ فرمان گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب دی طرف اعلان ہوئے گا احل علیکم رضوانی فلا اسقط علیکم بعدہ ابدا
اللہ فرمان گے اے میرے جنتیو اعلان سن لو اعلان سن لو احل علیکم رضوانی میں رب تواڈے تے راضی ہو گیا ماں میں اللہ تواڈے تے خوش ہو گیا ماں فلا اسقط علیکم بعد ابدا اے میرے جنتیو اج تو بعد میں رب نے تواڈے تے ناراض ہونا پکی پکی رب دی رضا مل جائے گی اللہ دی خوشنودی مل جائے گی حضرات جنت دیاں بڑیاں نعمتاں اے ملنیاں نے روزے داراں نو مل گیاں مومن تے مطیع فرما بردار بندیاں نو ملن گیاں تائی اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا وشیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین جنت دیاں بڑیاں نعمتاں نے میرے شیخ چونکہ انہاں دی طبیعت ٹھیک نہیں اللہ پاک میرے شیخ دانا قبول فرمائے اللہ سانو جنت دیاں وہ بہاراں حاصل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین